ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد محمد جمیل چشتی تہاڈے نال مخاطب ہاں۔ میں اک مولا علی سرکار دی شان دے وچ، حیدر کرار دی شان دے وچ اک رباعی پیش کر رہیا۔ اوہ میرے بیٹے محمد اویس چشتی دی فرمائش تے پیش کر رہیا۔ امید ہے مولا دے عاشقاں نوں بڑی پسند آوے گی۔ سماعت فرماؤ۔ علی دی شان توں جیلس ملاں سڑیاں کردا گلاں۔ علی دی شان توں جیلس ملاں سڑیاں کردا گلاں۔ خشک ملاں دے دل دی دھرتی خشک اگاؤندی ولاں۔ خشک ملاں دے دل دی دھرتی خشک اگاؤندی ولاں۔ عاشقاں دے دل عشق سمندر ماردے پئے نیں چھلاں۔ خشک ملاں دی دل دی دھرتی خشک اگاؤندی ولاں۔ عاشقاں دے دل عشق سمندر ماردے پئے نیں چھلاں۔ علی دا کرم جمیل بلاوے، آ میں جھلیا جھلاں۔ علی دا کرم جمیل بلاوے، آ میں جھلیا جھلاں۔